أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. ذی وقار سامعین حضرات، اس کائنات دا خالق بھی اللہ ہے، اس کائنات دا مالک بھی اللہ ہے، اور اس کائنات دا قابض بھی اللہ ہے۔ خالق دا معنی ہے وے اس کائنات نو پیدا کرنے والا بھی اللہ ہے، مالک دا معنی ہے وے اس کائنات دا مالک اور رازق وہ بھی اللہ ہے، اور قابض دا معنی ہے وے کہ پوری کائنات صرف اللہ تبارک و تعالیٰ دی گرفت اندر ہے۔ اللہ تو سوا اس کائنات دا خالق بھی کوئی نہیں، مالک بھی کوئی نہیں۔ توجہ مہربان رکھو اور مل کے بولو، قابض بھی کوئی نہیں۔ اس نو کیا جاندہ ہے توحید ربوبیت۔ بڑی معذرت دے نال تسی اللہ دے بڑے مقرب ہو، کھبے سجے ویخ دے رہو گے بیٹا کچھ نہیں ملنا، پتر میرے حال ویخ، بیٹا ادھر دیکھ، کھبے سجے ویکھو گے کوئی فائدہ نہیں ہوئے گا۔ میں انشاءاللہ تہاڈا ایک سیکنڈ ضائع کیتے بغیر بلا مبالغہ درجنوں کتاباں دا خلاصہ تہاڈے پیش خدمت کرنا ہے۔ تہاڈی خاموشی، توجہ اور اسٹیج اور ذوق ویکھ کے ایک میں دعا کر دینا، سونی جی دلوں کے آمین آکھیا جے۔ اللہ کعبۃ اللہ دے طواف نصیب کرے، اللہ سونے نبی دی سونی مسجد دیاں سونیاں نمازاں نصیب فرمائے، آمین۔ بڑی سونی کہہ رہے ہو، ایک اور آمین کہو۔ اللہ پاک جنہ کو پتر نہیں اپنی رحمت نہ نیک پتر عطا فرما، اللہ پاک سانو ساری زندگی کسی بندے دا محتاج نہ کرے۔ حضرت قائد محترم شاکر صاحب، باجوہ صاحب، حضرت مجاہد صاحب اور حاجی اکبر صاحب، احسان بھائی، دیگر جتنے بھی احباب تشریف فرمان ہیں، اللہ پاک احباب جبات سب دیاں محنتاں قبول کر کے ساڈا آئیدہ پروگرام ساڈے لیے ہدایت دا ذریعہ بنا دے۔ کائنات دا نظام بنان چلان والا اللہ، اس نو کیا جاندہ ہے توحید ربوبیت۔ پھر چونکہ کائنات دا نظام بنان چلان والا اللہ تے اللہ تبارک و تعالیٰ دیاں صفتاں بھی بے شمار نے۔ اللہ تبارک و تعالیٰ دیاں صفات اندر بھی اللہ تعالیٰ دا کوئی شریک نہیں۔ مثال دے طور تے اللہ تبارک و تعالیٰ دا نام السمیع۔ اللہ تبارک و تعالیٰ ہر بندے دی سندے نے، ہر جگہ تو سندے نے، اور اللہ تبارک و تعالیٰ سمیع نے۔ اللہ پاک دی صفت دے اندر کوئی اللہ پاک دا شریک نہیں، نہ توحید ربوبیت اندر کوئی شریک ہے، اور اس نو کیا جاندہ ہے توحید اسماء و صفات، نہ اللہ پاک دی صفات اندر کوئی اللہ دا شریک ہے۔ پھر تیسری قسم ہے توحید الوہیت، کہ جدوں خالق اللہ، مالک اللہ، توجہ رکھنا، کائنات بنائی رب نے میں، او دے ورگیاں کسے دیاں صفتاں کوئی نہیں، تے اچھی بولو سارے بولو، پھر عبادت دا حقدار بھی پھر اللہ، کوئی عبادت دا حقدار نہیں، سجدے دا حقدار اللہ، رکوع دا حقدار اللہ۔ اسی جانور ذبح کرنے نے اللہ دے نام دے، اسی دعا کرنی ہے اللہ دے کولوں، اینو کیا جاندہ ہے توحید الوہیت۔ یعنی اگر کوئی تانوں پوچھے نا توحیدیاں کنیاں قسماں نے، تسی کہنا ہے 3 قسماں نے، توحید ربوبیت، توحید اسماء و صفات اور توحید الوہیت۔ اور یہی ساڈے آج دے پروگرام دا نام ہے ہدایت نعمت عظما، یعنی الہدایت نعمت عظما۔ الہدایت مبتدا، نعمت موصوف، عظما واحد مؤنث اسم تفضیل، معنی کہ بہت بڑی نعمت۔ ہدایت بہت بڑی نعمت ہے، اور اللہ دی اس زمین تے توجہ ملوا رکھنا، سب نالوں بڑی ہدایت دا نام ہے عقیدہ توحید۔ جنوں اللہ پاک نے عقیدہ توحید عطا فرما دیتا ہے نا، سمجھ لو اللہ پاک نے اس نو اس کائنات دی سب نالوں بڑی نعمت عطا فرما دیتی ہے۔ چاچا جی بس ایک جملہ میرا یاد رکھنا ہے اس پروگرام چ، بیمار ہو تے گھبرایا نہ کرو،
धी पुत नहीं रब ने दिता, घबराया ना करो। किसी परेशानी च अल्लाह ने मुबतला कर दिता है, घबराया ना करो। ये तकलीफ़ां, परेशानियां, महरूमियां अल्लाह दी यारी दे रंग ने। अल्लाह दा शुक्र अदा करया करो। अल्लाह पाक ने तुहानू अपनी ज़मीन ते अपनी तौहीद दा पहरेदार बना दिता है। अकीदा तौहीद बहुत बड़ी नेमत उज़्म है। तौहीद परस्त नाल अल्लाह प्यार करते ने, मुशरक ते अल्लाह पाक बड़े नाराज़ ने। और दुख की गल पता की, इधर वेखो, मैं हज़रत शाकर साहब और इस मस्जिद की इंतजामिया नू सलूट करना जी। बड़ा प्यारा तुसी मौजू रखिया। मैं अज तक पाकिस्तान अंदर जिन्नियां कानफ्रेंसां कीतियां ने ना, एडा सोहना नाम मैं नहीं वेखिया। हिदायत नेमत उज़्मा, औलाद भी नेमत है, रिज़क भी नेमत है, दौलत भी नेमत है, किसी का हसीन होना हुसन भी नेमत है। लेकिन मैं सारियां नेमतां इस एक नेमत ते कुर्बान कर दिया, जड़ी नेमत अल्लाह पाक ने सानू अकीदा तौहीद वाली अता फरमाई है। दिलों होके जरा आमीन किया जे। अल्लाह इस नेमत की कदर करके सानू इस नेमत ते जिंदा रखी ते अल्लाह सानू इहदे ते मौत नसीब फरमाए। इस टाइम हालातों वाक़ियात ऐसे ने कि नबी अलैहिस्सलाम ने 23 साल मेहनत करके जड़ा शिरक ख़त्म फरमाया है, जलालत ख़त्म फरमाई है। अज बिल्कुल ओही जलालत और वही शिरक लोगों ते मुसलत किया जा रहा है। जिहड़ा शिरक नबी पाक ने ख़त्म किया है, बड़े बड़े पढ़े लिखे समझदार लोग उस शिरक अंदर मुबतला होंदे जा रहे हैं। चूँकि यूट्यूब ते भी प्रोग्राम जाएगा, असी लोगों को यही दावत देने आ, लोगों इस नेमत तौहीद की कदर करो। ये बहुत बड़ी अल्लाह पाक की नेमत उज़्म है। मुशरक बंदा दुनिया ते भी जलीलो खार है, आखिरत वाले दिन भी जलीलो खार है। अल्लाह पाक की ज़ात अंदर अल्लाह का कोई शरीक नहीं, अल्लाह पाक की सिफात अंदर अल्लाह का कोई शरीक नहीं। तो मिल के बोलो, अल्लाह के हुकूक ते अल्लाह की इबादत अंदर भी कोई अल्लाह का शरीक। ये जड़े सन ना कुरैशे मक्का, अहले किताब ते मुनाफिक, ये सारे उस दौर अंदर 10 तरह का शिरक करते सन। किन्ने तरह का? नेमत तौहीद इतनी बड़ी नेमत है कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इन्हां दे शिरक दी 10 मंज़िला बिल्डिंग नू बिलडोज करके अल्लाह तबारक व तआला दे महबूब पैगंबर ने इंसानियत नू नेमत उज़्मा हिदायत अकीदा तौहीद दे नाल हम किनार फरमाया, सरफराज फरमाया। हुण सुनिए, मैं बड़े ही इख्तिसार दे नाल तुहाडे सामने वो 10 तरह का शिरक बयान करना जिस जलालत अंदर लोग मुबतला सन। और फिर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इन्हां नू नेमत उज़्मा, नेमत हिदायत, सब नों बड़ी नेमत तौहीद दे अकीदे नाल माला माल फरमाया। लो जरा सब नालों पहले कुरान पाक दी एक आयत ते तर्जमे ते गौर फरमाना। इलाहुल आलमीन ने की फरमाया? अल्लाह फरमा रहे ने, ऐ मेरे महबूब पैगंबर इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान कर दियो, फरमाया हुवल्लज़ी अरसल रसूलहु बिल हुदा व दीनिल हक़्क़ लियुज़हिरहु अलद्दीन कुल्लि वलौ करिहल मुशरिकून। नबी पाक सब नालों वड्डी नेमत तौहीद दा अकीदा लैके आए, भावें मुशरकां नूं अकीदा अच्छा नहीं लगता। सुनो पिंड वालिओ, जिहड़े कुरैशे मक्का सन 5 तरह का शिरक करते सन, यहूदी ते ईसाई 4 तरह का शिरक करते सन, मुनाफिक 1 तरह का शिरक करते सन। नबी पाक ने शिरक वाली जलालत चों कढ के नेमत उज़्मा ते हिदायत तौहीद दे नाल सानू माला माल कीता है। कुरैशे मक्का फरिश्तियां दी पूजा करते ने। लात फरिश्ते दा नाम है, मनात फरिश्ते दा नाम है, उज़्ज़ा फरिश्ते दा नाम है। इन्होंने फरिश्तियां नूं अल्लाह दियां बेटियां बना लिया है। अपने ते अल्लाह दे दरमियान फरिश्तियां नूं इन्होंने वसीला बना लिया है, अपने ते अल्लाह दे दरमियान कुर्ब दा जरिया बना लिया है। ये कहंदे ने फरिश्ते साडे ते अल्लाह दे दरमियान सिफारशी ने, असीं फरिश्तियां अगे अर्ज करने आ, अल्लाह दे हां फरिश्ते पहुंचे ने ते फरिश्तियां दा अल्लाह बड़ा हया करदा है। ये फरिश्तियां दी पूजा करदे ने। नबी पाक अलैहिस्सलाम ने फरिश्तियां दी पूजा नूं खत्म फरमाया है। नबी अलैहिस्सलाम ने फरिश्तियां दी इबादत नूं खत्म फरमाया है। ते तां ही दे कुरान ने कहा, हो वल्लज़ी अरसल रसूलहु बिल हुदा व दीनिल हक़्क़ लियुज़हिरहु अलद्दीन कुल्लि वलौ करिहल मुशरिकून।
ظلم دی گل ہے میرے تواڈے ماحول معاشرے اندر بھی فرشتیاں دی پوجا جاری ہے۔ حضرت جی میں ایک بندے دا تویز کھول کے ویکھیا ہے، او دے تویز دیاں میں ڈبیاں چیک کیتیاں نے، ایک ڈبی چ لکھیا یا اسرائیل، ایک ڈبی تے لکھیا یا میکائیل، ایک ڈبی تے لکھیا یا اسرافیل۔ عقیدہ توحید والی نعمت دا کی تو قدر کیتا ہے جی اپنے ڈولے دے نال جبریل تے اسرائیل تے اسرافیل بنی پھرنا ہے جی اج بھی تو انہاں فرشتیاں دی پوجا کرنا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرشتیاں دی پوجا نو ختم فرمایا ہے، نبی علیہ السلام نے جنہ دی پوجا نو ختم فرمایا ہے۔ وَجَعَلُوا بَيْنَهُ وَبَيْنَ الْجِنَّةِ نَسَبًا، انہاں نے جنہاں نو اللہ پاک دا شریک بنا دیتا ہے۔ یہ جڑے نے کسے باغ دے اندر کسے صحرا علاقے دے اندر جاندے تے عرب دے لوگ کیا کردے سن، اس علاقے دا جڑا سب نالوں وڈا سردار جن نے نا اسی اپنے آپ نو دی پناہ اندر دینے ہاں، اسی اپنے آپ نو دی حفاظت اندر دینے ہاں۔ نبی علیہ السلام نے فرشتیاں دی پوجا تو بچا کے ہدایت عظما نعمت عظما عقیدہ توحید نہ مالا مال فرمایا ہے۔ جنات دی پوجا تو نبی علیہ السلام نے بچایا ہے، فرمایا جنات عالم الغیب بھی نہیں، جنات جڑے نے انہاں کول اختیار بھی کوئی نہیں، جنات کسے نو پناہ بھی نہیں دے سکدے، اللہ دے اذن تو بغیر کسے دا نقصان بھی نہیں کر سکدے۔ اور نبی علیہ الصلوۃ والسلام ساڈے لئی کل اعوذ برب الفلق دا تحفہ لے کے آئے، کل اعوذ برب الناس دا تحفہ لے کے آئے۔ اور میں اس رب کبریائی دی قسم اٹھا کے کہنا، کسے حاسد دا ڈر، کسے مخالف دا ڈر، کسے دشمن دا ڈر اور کسے شرارتی دا ڈر ہوئے، چلدا پھردا بیندا اٹھدا نفلاں اندر فرضاں اندر سنتاں اندر سورۃ الفلق پڑھنا تیرا کام ہے، سورۃ الناس پڑھنا تیرا کام ہے۔ انہاں ساریاں دیوتاواں تے پریاں تے ساریاں دیاں شرارتاں تو بچا کے پل پل تیریاں حفاظتاں کرنا رب العالمین دا کام ہے۔ اوے ہدایت نعمت عظما لوگو، اللہ نے تانوں سورہ فلق عطا فرمائی ہے، اللہ نے تانوں سورہ ناس عطا فرمائی ہے، اینو سنتاں تے نفلاں دے اندر پڑھیا کرو۔ میرے پیغمبر نے فرشتیاں دی پوجا تو بچایا ہے، جنات دی پوجا تو بچایا ہے۔ آئیے جڑی تیسری پوجا قریش مکہ کر رہے نے، فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ یہ ستاریاں دی پوجا کردے نے، ستاریاں دی پوجا کردے نے، آندے نے بارہ جڑی ہے فلانے ستارے دی وجہ تو ہوندی ہے، زمین دی خوشحالی دے ستاریاں دا بڑا کردار ہے۔ نبی پاک نے ہدایت نعمت عظما کیتا توحید سانو دتا ہے، سانو نبی پاک نے فرشتیاں دی پوجا تو بچایا ہے، سانو نبی پاک نے جنات دی پوجا تو بچایا ہے، ستاریاں دی پوجا تو بچایا ہے۔ کلیجا پھٹدا ہے تیرے راول پنڈی اندر، اسلام آباد اندر، لاہور اندر، ملک پاکستان اندر جننے بھی میگزین چھپ دینے، جننے بھی ڈائجر چھپ دینے، اللہ دی قسمیں انہاں دے اندر ستاریاں والا شرک موجود ہے۔ جوان بیٹیاں جوان بیٹے انہاں بابیاں ملنگاں فقیراں نو لکھ دینے، میں 1987 اندر پیدا ہویا، میں 1997 اندر پیدا ہویا، میں فلاں مہینے اندر پیدا ہویا۔ حضرت جی میرا حساب لا کے دسو میرے مقدر دا ستارہ کیڑا ہے، میرے مقدر دا ستارہ کیڑا ہے، میرے حالات کدوں بدلن گے، میریاں پریشانیاں کدوں ٹلن گیاں، میریاں مصیبتاں کدوں دور ہون گیاں۔ او بابا ملنگ حساب لا کے دس دے تیرے مقدر دا ستارہ فلاں گردش دے اندر ہے، فلاں سن تیری شادی دا سال ہے، فلاں مہینہ تیری خوشی دا مہینہ ہے۔ اوے لوگو پیغمبر نے فرشتیاں دی پوجا تو بچایا ہے، جنات دی پوجا تو بچایا ہے، ستاریاں دی پوجا تو بچایا ہے، اور نعمت ہدایت نعمت عظما عقیدہ توحید نبی علیہ الصلوۃ والسلام نے عطا فرمایا ہے۔ تاں کہ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا نا، فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ نوجوانوں ستاریاں دی پوجا تو میں بچایا ہے۔ چوتھے نمبر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو مکے دے اندر میرے پیغمبر تشریف لے آئے، اپنے ابا و اجداد دی پوجا کر دینے، اپنے خاندان دے وڈیریاں دی پوجا کر دینے۔ اچھا جی نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو انہاں دے قرآن پڑھ دینا، اگر کوئی میری بریلوی بات سنے، دیوبندی بات سنے، اہل حدیث بات سنے، میں تے ہدایت نعمت عظما دی بات کرنی چاہنا، میں تے فرقہ وریت تو بالا تر بات کرنی چاہنا۔ اور
پیغمبر نے سانو فرشتیاں دی پوجا تو بچایا, جنات دی پوجا تو بچایا, ستاریاں دی پوجا تو بچایا, آباؤ اجداد دی پوجا تو بچایا. جدو پیغمبر قرآن پڑھ دے آندے مسئلہ تسی ٹھیک کیتا ہے, جدو میرے پیغمبر حدیث پڑھ دے آندے مسئلہ تسی ٹھیک کیتا ہے. ولیکن حسبنا ما وجدنا علیہ آبانا, ساڈے واسطے ساڈے باپ دادے دا دین کافی ہے, ساڈے واسطے ساڈے قوم قبیلے دا دین کافی ہے. اپنیاں رسماں دی پوجا کر دے, اپنے رواجاں دی پوجا کر دے. میرے تیرے پنڈاں دی اندر اجے بھی ہے ضلالت موجود ہے. رب دا قرآن سن کے, پیغمبر دی حدیث سن کے آندا جی مسئلہ سونا کیتا جے, گل سونی کیتی جے, ونڈ سونی کیتی جے, لیکن میں رسم نہیں چھڑ سکدا, رواج نہیں چھڑ سکدا, میرا خاندان اندر نک نہیں رہندا. اے لوگو, خاندان دی پوجا, آباؤ اجداد دی پوجا, اے سب نالوں بڑی ضلالت ہے. عقیدہ توحید ہدایت نعمت عظمی ہے. پیغمبر علیہ الصلوۃ والسلام نے آباؤ اجداد دی پوجا تو بھی بچایا ہے. تاں ہی تے رب دے قرآن نے آکھیا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. پنجواں شرک کر دینے, خود پرستی کر دینے, من دی پوجا کر دینے. پنڈ والیو قریش مکہ نے اپنے کولوں ہی دین کڑ لیا. توجہ کریو, اوے کس رب نے آکھیا ہے کہ بتاں دے نام اپنے جانوراں دے گائیاں دے کن کٹ کے تے بتاں دے نام دے وقف کرو. انہاں چیزاں نوں انہاں دین بنا لیا ہے. کس دین دے اندر ماتم ہے, کس دین دے اندر جشن ہے, کس دین دے اندر یہ چیزاں عبادت نے. جویں قریش مکہ نے اپنے من دی پوجا کر کے, اپنے آپ دی پوجا کر کے, من اتخذ الہہ ہوا, خود پرست بن گئے تے اپنے آپ دی پوجا شروع کر دیتی, اپنی خواہشات نفس دی پوجا شروع کر دیتی. اج ملک پاکستان دے اندر اللہ دی قسم اے بھی بدترین شرک موجود ہے. اور لوگو, جیڑی اج دی کانفرنس ہے نا, ہدایت نعمت عظمی, حضرت شاکر صاحب, حضرت باجوہ صاحب اور احباب جماعت دی صرف اور صرف ہوئی دعوت ہے, اس نعمت عظمی ہدایت عقیدہ توحید دی قدر کرو. اپنے آپ نو فرشتوں دی پوجا تو بچاؤ, جنات دی پوجا تو بچاؤ, ستاریاں دی پوجا تو بچاؤ, آباؤ اجداد دی پوجا تو بچاؤ, خود پرستی دی پوجا تو بچاؤ. کیوں؟ اللہ پاک نے نبی علیہ السلام نو کل گئے ساڈے تے اپنیاں رحمتاں فرما دتیاں نے. تاں ہی تے کہن والا بڑی پیاری گل کردا ہے, جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. اے جے ہدایت نعمت عظمی, جگاں دا اے پیر سارے جگ نوں جگا گیا. ہر گندے شرک تو اے قوم نوں بچا گیا, کلی ہوئی قوم نوں اے سیدھے راہ پا گیا. مدنی دے لباں تے قرآن رب دا, بن کے رسول آیا کل جگ دا. کل جگ دا نہیں سہیو, کل جگ دا. اپنی قوم نو توحید سمجھا گیا. جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. جیڑی گلی گیا سونا گلی مہکا گیا. علم نشرح لوگو سینہ میرے پیر دا, ود کستوریوں پسینہ میرے پیر دا. جس گلی گیا سونا گلی مہکا گیا. والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. یہودوں نے سارا چار طرح دا شرک کر رہے ہیں. اے جے ہدایت نعمت عظمی, چار طرح دا شرک کر رہے ہیں. نبی پاک نے یہودیاں والے شرک تو بھی اپنی امت نو بچایا ہے. یہودی جڑے نے انبیاء دی پوجا کردے نے, عیسائی جڑے نے نبیاں دی پوجا کردے نے. اے قرآن پاک میرے ہاتھ اندر انہاں مسیحیاں عیسائیاں حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ پاک دا بیٹا بنایا, کسے نے تیسرا خدا بنایا, کسے نے کہا خداوند یسوع مسیح ہی اللہ تے خدا تے الہ ہے. انہاں نے نبیاں رسولاں نو اللہ دا شریک بنایا, رب بنایا. حضرت عزیر نو اللہ پاک دا بیٹا بنایا. نبی پاک علیہ السلام نے انبیاء اور رسل دی پوجا دا شرک بھی ختم فرمایا. اور لوگوں میں بڑی معذرت دے نال عرض کراں گا, پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اسے واسطے فرمایا سی, میری محبت اندر غلو کر کے, جویں حضرت عیسیٰ دی محبت اندر غلو کر کے لوگاں نے حضرت عیسیٰ نو اللہ پاک دا شریک بنایا, میری محبت اندر غلو کر کے مینوں اللہ
پاک دا شریک نہ بنایا جے. میں مختار کل نہیں, میں نور من نور اللہ نہیں, میں نفع نقصان دا مالک نہیں, میں اللہ دا بندہ ہاں, میں اللہ دا رسول ہاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے اگر کسی نے محبت اندر آ کے کوئی ایسی بات کیتی ہے, رسول پاک علیہ الصلوۃ والسلام نے منع فرمایا ہے. لوگوں, نبی علیہ السلام نے انبیاء اور رسل دی پوجا تو منع فرمایا, نبیاں رسولاں دی پوجا تو منع فرمایا. تاں دے قرآن کہہ رہا ہے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. نبی علیہ السلام نے جڑا 7واں شرک ختم کیتا ہے, ہدایت عقیدہ توحید نعمت عظما عطا فرمائی ہے. یہ جڑے یہودی عیسائی نے اپنے علماء دی پوجا کر رہے نے, اپنے احبار دی پوجا کر رہے نے, اپنے درویشاں دی پوجا کر رہے نے, اپنے مشائخ دی پوجا کر رہے نے. انہاں نو حاجت روا سمجھدے نے, انہاں نو مشکل کشا سمجھدے نے, حلال و حرام دے سارے اختیار انہاں نو دے دیتے نے. تے نبی علیہ الصلوۃ والسلام نے احبار دی پوجا ختم فرمائی, درویشاں دے مولویاں دی پوجا ختم فرمائی. اسی بھی نے اپنے علماء دا احترام کرو, مشائخ دا احترام کرو, بزرگاں دی بزرگی بالکل بجائے, پر وعدے گھاٹے دا مالک خدا ہے, نفع نقصان دا مالک خدا ہے. یہودی عیسائی یہ اپنے درویشاں دی پوجا کردے رہے, اپنے مولویاں دی پوجا کردے رہے, اپنے راہباں دی پوجا کردے رہے. پیغمبر علیہ السلام نے فرشتیاں دی پوجا نو ختم فرمایا, جنات دی پوجا نو ختم فرمایا, ستارے دی پوجا نو ختم فرمایا, اباؤ اجداد دی پوجا نو ختم فرمایا, خود پرستی نو ختم فرمایا, انبیاء اور رسل دی پوجا نو ختم فرمایا, اور مولویاں درویشاں وڈیریاں دی پوجا نو ختم فرمایا. اور نبی علیہ الصلوۃ والسلام نے 8ویں نمبر دے قبر پرستی نو ختم فرمایا, قبراں دی پوجا نو ختم فرمایا. فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. اللہ پاک نہ یہودیاں تے لعنت کرے, اللہ پاک نہ عیسائیاں تے لعنت کرے. انہاں چ اگر کوئی نیک بندہ فوت ہوندا سی تے او دی قبر تے مجاور بن کے بہ جاندے, او دی قبر دا طواف کر دے, او دی قبر تے چڑھاوا چاڑھ دے, او دی قبر تے مجاور بن کے بیندے, او دی قبر تے سجدہ کر دے. فرمایا اللہ پاک یہودیاں دا بیڑا غرق کرے, عیسائیاں دا بیڑا غرق کرے. ایک قبراں دے پجاری بن گئے. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آ کے اوے لوگو ہدایت نعمت عظما عقیدہ توحید عطا فرمایا ہے. قبراں دی پوجا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ختم فرمائی ہے. اور ساڈی دعوت ہے بزرگاں نال پیار کرو, انہاں دیاں قبراں تے سجدے نہ کرو, بزرگاں نال پیار کرو, انہاں دیاں قبراں تے جانور ذبح نہ کرو. میرے پیغمبر دی آمد دا مقصد سب نالوں بڑا بیست دا مقصد ہے پیغمبر ہدایت نعمت عظما لے کے آئے. تاں ہی اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. اللہ دا شکر ادا کریا کرو. اللہ تبارک و تعالی نے سانو ہدایت نعمت عظما بڑی بڑی نعمت دیتی ہے. میرے ال ویکھیا جے اسی فرشتیاں دی پوجا بھی نہیں کردے, جنات دی پوجا بھی نہیں کردے, ستاریاں دی پوجا بھی نہیں کردے, اباؤ اجداد دی پوجا بھی نہیں کردے, خود پرستی بھی نہیں کردے, انبیاء اور رسل دی پوجا بھی نہیں کردے. علماء دا احترام کرنے ہیں لیکن انہاں نو حلال و حرام دا سی اختیار نہیں دیندے. اور الحمدللہ میری جماعت اندر بڑے بڑے علماء کرام دیاں قبراں موجود نے, پر مل کے بولو الحمدللہ اسی قبراں دیاں پوجا کر دے, اور مل کے بولو اسی قبراں نو فیکٹری بنایا. رب نے ہدایت نعمت عظما عطا فرمائی ہے. تے میرے نبی پاک جدوں آئے اے لوکی پوج دے پیسن قبراں نو, کچھ قبراں نو کچھ حجراں نو, انہاں در در دے عام پجاریاں نو سونا ایک در تے جھکانا آیا. کائنات دا بن کے امام آیا, چھدی عظمت دی پہ تم گئی ہے, کل نبیاں دا سلطان آیا, ودے حوصلے کل کم زوراں دے, ٹوٹ زور گئے شاہ زوراں دے. جے دے صدر دا ذکر قرآن کرے, او سونا دکھیاں نو رب نہ ملانا آیا.
او سونا دکھیاں نو رب نہ ملانا آیا والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ ہدایت بہت بڑی نعمت ہے۔ میں حکومت بالا دی خدمت اندر گزارش کرانگا، میں اپنی پاک فوج دی خدمت اندر گزارش کرانگا، جیویں تسی اپنے ملک دی اندر اپریشن کر کے توجہ فرمانا، اپنے ملک دی اندر اپریشن کر کے اس ملک چو الحمدللہ دہشت گردی نو ختم فرمایا ہے۔ اس ملک دی اندر ایک اور اپریشن دی ضرورت ہے۔ ہدایت نعمت عظما کانفرنس دی وسادت دے نال جیڑا میں پیغام دینا چاہنا، اپنی پاک فوج اگے ایک ریکویسٹ کرنی چاہنا، جے میں دہشت گردی دے خلاف تہاڈا آپریشن کامیاب ہے، میرے پاکستان دے جاہل قسم دے نام نہاد ملنگاں دے خلاف بھی آپریشن کرو، انہاں جعلی بابیاں دے خلاف بھی آپریشن کرو جنہاں نے قرآن تو دور کر دیتا ہے، نبی دی سنت تو دور کر دیتا ہے، عقیدہ آخرت تو دور کر دیتا ہے۔ اور میں اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا، اور میں سچا سروے تواڈے سامنے پیش کرنا، میرے فیصلہ آباد دی اندر بڑے بڑے بدل شاہ، بڑے بڑے سنیاسی باوے جدوں ایجنسیاں نے انہاں نو پکڑیا، انہاں دا پوسٹ مارٹم کیتا، انہاں دا آپریشن کیتا، انہاں چو کئی عیسائی نکلے، انہاں چو کئی ہندو نکلے جڑے میری تیری نسل نو دن رات شرک پلا رہے نے، دن رات بدعت پلا رہے نے۔ اللہ پاک دی توفیق دے نال، اللہ دے فضل و کرم دے نال سانو اللہ پاک نے ہدایت اور ہدایت نعمت عظما عطا فرمائی ہے، ہر قسم دے چھوٹے بڑے شرک تو بچایا ہے۔ اور آئیے جڑے میں نام شرک دا تذکرہ کرنا چاہنا، میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرشتیاں دی پوجا نو ختم فرمایا، جنہ دی پوجا نو ختم فرمایا، ستاریاں دی پوجا نو ختم فرمایا، باپ دادے دی تقلید نو ختم فرمایا، پوجا نو ختم فرمایا، خود پرستی من پرستی نو ختم فرمایا، انبیاء اور رسل دی پوجا نو ختم فرمایا، احبار رحبان مولوی مشائخ درویشاں دی پوجا نو ختم فرمایا، قبر پرستی نو ختم فرمایا۔ حضرات توجہ فرمانا، نبی پاک جدوں آئے اے جڑے یہودی نے نا وَاتَّبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِینُ عَلَى مُلْکِ سُلَیمان، اے جادو دی پوجا کر دے نے، ٹوٹکیاں دی پوجا کر دے نے، ٹونیاں دی پوجا کر دے نے، عجیب و غریب تویز گھنڈیاں دی پوجا کر دے نے۔ نبی پاک نے تویز گھنڈیاں دی ضلالت تو کڈ کے اپنی امت نو اذکار والی ہدایت عطا فرما دیتی ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانو قرآنی دعاواں دے نال جوڑیا ہے، نبی پاک نے اپنی نبوی دعاواں دے نال جوڑیا۔ میں زیادہ تفصیل اندر نہیں جانا چاہتا، اپنی قیادت دی موجودگی اندر اس علاقے اندر صرف ایک ورد بیان کرنا چاہنا، ایک وظیفہ بیان کرنا چاہنا، ایک بڑا خوبصورت ذکر بیان کرنا چاہنا۔ اگر تو چاہنا نا اللہ پاک ساری زندگی تینوں ہر قسم دی بندش تو بچائے، ہر قسم دی رکاوٹ تو بچائے، اللہ نظر بد تو بچائے، رب تینوں کسر تو بچائے، رب تینوں جادو تو بچائے، تینوں کسے چھلے کڑے تاگے بابے دی ضرورت نہیں، جوان بیٹی لے کے کسے در تے جان دی ضرورت نہیں۔ سانو نبی پاک نے بھیارو مددگار نہیں چھڑیا، سانو نبی پاک نے لوارس نہیں چھڑیا، پیغمبر علیہ السلام نے قدم قدم تے رہنمائی فرمائی ہے۔ اللہ جان دے میرے کول تے درجنوں اذکار دی لسٹ ہے، لیکن اگر تو کتے روزانہ 100 دفعہ وظیفہ پڑھ دے نا، فی یوم و لیلہ 24 گھنٹیاں 100 دفعہ پڑھ دے، یا صبح 100 دفعہ پڑھ دے، شام تک 100 دفعہ پڑھ دے، نبی پاک نے فرمایا جنی دیر تک زندہ رہے گا اللہ تینوں ہر قسم دی بندش تے نظر بد تے جادو تو محفوظ فرما لین گے۔ ذکر کیڑا پڑھنا ہے؟ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ اور ذکر توحید پڑھیا کر، موٹر سائیکل چلاندا، سائیکل چلاندا، بسترے تے لیٹیا، دفتر چ بیٹھا، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ۔ ترجمہ کرا، لا الہ الا اللہ دا معنی ہے وے اللہ تیرا در چھڑ کے جاواں تے جاواں کتھے؟ میری آس بھی تو ہے، میری امید بھی تو ہے، میری محبت بھی تو ہے، میرا سارا کچھ ہی تو ہے، تیرا در چھڑ کے جاواں تے جاواں کتھے؟ اللہ تو، اللہ تیرے تو سوا میرا ہے ہی کوئی نہیں۔ بڑی طاقت ہی لا الہ الا اللہ دے اندر۔ فرمایا بندہ کسے شکنجی اندر بھی پھسیا ہوئے تے دلوں کبے
دولت نے کم نہیں آنا، کسے چھوٹے بڑے افسر نے کم نہیں آنا. لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر. شاکر صاحب سب نالوں وڈی نعمت ہے جے نبی پاک نے جادو تو بچایا ہے، ٹوٹکیاں تو بچایا ہے، ٹونیاں تو بچایا ہے، تعویذات تو بچایا ہے، اینا چلیاں تو بچایا ہے تے رب دے قرآن دے ذکر نال جوڑیا. نبی پاک فرماندے نے جڑا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر پڑھدا ہے، اللہ خیراں خیراں کر دیندا ہے تے شیطان دے تے بندے دے درمیان اللہ بند قائم کر دیندا ہے. کیوں جی انشاءاللہ جننے آئے ہو اللہ دی توفیق نال لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر. ربا تیرے تو سوا میرا ہے ہی کوئی نہیں، تو میرا اللہ بھی ہے تے کلا بھی ہے تے میں نا تیری بادشاہی چ رہنا. میرے ال ویکھیو میں نا تیری بادشاہی چ رہنا، نہیں نہ پتر دیتا، نہیں نہ صحت دیتی، ٹھڈا لگ گیا ہے نا، فلانا فوت ہو گیا ہے نا، نہیں نہ شفا دیتی. اللہ تو میرا اللہ ہے، کلا ہے، تیری بادشاہی چ رہنا تے تیری بادشاہی چ رہ کے تیرے گلے نہیں کردا. جس حال اندر رکھے میں تیریاں تعریفاں کرنا. اللہ میری زبان تے تیریاں تعریفاں نے تے اللہ تو ہر شے تے قادر قدیر ہے. نبی پاک فرماندے نے جیڑا بندہ پڑھدا رہندا ہے پڑھدا رہندا ہے پڑھدا رہندا ہے اللہ منا ٹنا نیکیاں بھی عطا کر دیندا ہے، گناہ بھی معاف کر دیندا ہے تے سونی جنت اندر اللہ درجے بھی بلند فرما دیندے نے. لو جی میں ایک دعا کرنا سونی جی آمین کہے اج. اللہ جڑے مہماناں نے گرامی قدر کرسیاں تے تشریف فرما نے، جڑے سامنے تشریف فرما نے، جڑیاں بیٹیاں پردے چ بیٹھیاں نے، اللہ دل بڑا کردا ہے سانو نہ کعبۃ اللہ دے طواف چ پڑھن دی توفیق دے دے. پھر آمین کہو. اللہ میدان عرفات چ پڑھن دی توفیق دے دے، یا اللہ مسجد نبی چ پڑھن دی توفیق دے دے. فرمایا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. نبی پاک نو اللہ پاک نے ہدایت دے کے کلیا ہے تے نعمت عظما سب نالوں وڈی نعمت عقیدہ توحید جے، سب نالوں وڈی نعمت عقیدہ توحید جے، سب نالوں وڈی نعمت عقیدہ توحید جے. نبی پاک نے 10 طرح دا شرک ختم کر کے سانو ہدایت عقیدہ توحید والی نعمت نال نوازیا ہے. لو جی میں 9 طرح دا شرک تہاڈے سامنے بیان کیتا ہے. 10ویں قسم سن لو پھر انشاءاللہ میں بات ختم کرنا. ترتیب دے نال انہاں گلاں نو ذہن دے اندر رکھو. اے شرک پاکستان اندر آ گیا ہے. فرشتیاں دی پوجا جاری ہے، جنات دی پوجا جاری ہے، ستاریاں دی پوجا جاری ہے، آباء و اجداد دی پوجا جاری ہے، خود پرستی جاری ہے، انبیاء اور رسل دی پوجا جاری ہے، مولویاں درویشاں بزرگاں دی پوجا جاری ہے. سارے مل کے بولو قبراں دی پوجا. پھر بولو قبراں دی پوجا. اللہ دی قسم کروڑا روپیہ ریٹ لگدا ہے جے ایک ایک قبر دا، ایک ایک قبر دا کروڑا روپیہ ریٹ لگدا ہے. اللہ پاک نے سانو ہر قسم دی ضلالت تو بچایا ہے اور الہ العالمین نے سانو اے جادو ٹونے نہ چیزاں تو بھی بچا لیا ہے. ہن سن لو 10واں شرک جڑا منافقین کردے نے. اے جڑے منافقین نے اے اللہ پاک دے فیصلے نو نہیں مندے، یہودیاں دے قانون دی پوجا کردے نے. لو جی آخر تے جڑی میں درخواست کرنی جے نا اے جے ہدایت تے نعمت عظما. اگر کوئی پنڈ اندر اختلاف ہو جائے، وعدہ گھاٹا ہو جائے، اے قرآن میرے ہاتھ اندر ہے، اگر ہاتھ جوڑنے جائز ہوندے تے اللہ دی قسم میں تواڈے سامنے ہاتھ جوڑدا. اے بابیو اپنے آپ نو عدالتاں وچ پریشان نہ کریا کرو، وکیل نہ پالیا کرو، جج نہ پالیا کرو، بلکہ شاکر صاحب کو جا کے علماء کو جا کے اللہ نہ کرے خلے دا کیس ہے، طلاق دا کیس ہے، وراثت دا کیس ہے، اپنے کسی عالم شیخ الحدیث دے اگے پیش کر دیا کر. قرآن حدیث تیرے بارے جڑا فیصلہ کر دے دل دی خوشی نہ قبول کر دیا کر. اج دا ملزم تے مجرم اے تھی عدالتاں دا پالتو پتر ہے. اج بھی یہودیاں دے لا دے مطابق تیریاں عدالتاں اندر فیصلہ جاری ہے. وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا بَعِيدًا.
جیڑا بندہ قرآن دا فیصلہ نہیں مندا، نبی پاک دا فیصلہ نہیں مندا، علماء کولو فیصلہ نہیں کراندا، غیراں کو جا کے فیصلہ کراندا، رشوتاں دے کے فیصلہ کراندا، فرمایا ضلالم بعیدا، اللہ پاک نے انہوں ہدایت جیسی نعمت عظمیٰ تو محروم کر دیتا ہے۔ انسانیت عدالتاں اندر رل گئی، تھانے اندر رل گئی، کچہریاں اندر رل گئی۔ میں تو انہوں اللہ دا واسطہ دے کے کہنا، پہلے تے کوشش کرو یک طرفہ با اخلاق مسلمان بن جاؤ، اور معافی کی دی رفتار 140 تو تیز کر دیو، لیکن چاندیاں نہ چاندیاں کسے ویلے کوئی وعدہ گھاٹا ہو جائے نا تے پھر عدالتاں چ تکے نہ کھایا کرو، پھر جھوٹیاں زمریاں نہ پڑھایا کرو، پھر وکیل نہ خریدیا کرو، پھر جج نہ خریدیا کرو، اپنے علماء کولو فیصلے کرواؤ۔ اے جے منافقین دا بہت بڑا خطرناک شرک۔ نبی علیہ السلام کو پہلے فیصلہ کران دی کوشش کر دے، جے آپ دے حق چ نہ منافقاں دے حق چ فیصلہ ہو جاندا ٹھیک، نہیں تے یہودیاں دی اللہ نہیں ٹر جاندے، رشوت دے کے تے اپنے حق اندر فیصلہ کروا دیندے۔ کہ قرآن نے فرمایا فلا وربک لا یؤمنون، جڑا قرآن و حدیث دا فیصلہ قبول نہیں کردا، اللہ فرماندے نے میں او دا ایمان ہی قبول نہیں کردا۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ مل کے بولو، نبی پاک نے کنی طرح دا شرک ختم فرمایا؟ پھر بولو کنی طرح ختم فرمایا؟ فرشتیاں دی پوجا تو بچایا، جنات دی پوجا تو بچایا، ستاریاں دی پوجا تو بچایا، آباء و اجداد دی۔ بزرگوں یہ گل نہ کیا کرو کہ نک نہیں رہندا، یہ گل نہ کیا کرو برادری اجازت نہیں دیندی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے آباء اجداد دی پوجا تو بچایا ہے، خود پرستی دی پوجا تو بچایا ہے۔ میرے من چاہن والی گل دین نہیں جے، میری خواہشات دا نام دین نہیں جے، دین یا رب دے قرآن دا نام جے یا مدینے والے مصطفیٰ دے فرمان دا نام جے۔ نبی پاک نے انبیاء اور رسل دی پوجا تو بچایا ہے، نبی پاک نے درویشاں تے مولویاں تے بابیاں دی پوجا تو بچایا ہے، یہودی یہ پوجا کر دینے پہ۔ نبی علیہ السلام نے قبر پرستی تو بچایا ہے، جادو ٹونے تے جادو دی پوجا تو بچایا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے غیر اللہ دے قانون دی پوجا تو بچایا ہے۔ تو پھر میں تو انہوں مبارکباد دینا، نبی پاک نے سانو ہدایت نعمت عظمیٰ جیسی عظیم نعمت خزانے دے نال مالا مال فرمایا ہے۔ آؤ میرے پیارے بھائیو، اللہ دے اگے جدو دعا کرو نا، کئی ساتھیاں نے شیخ صاحب دعاواں نہیں قبول ہوندیاں، میں ایک بندے نے پوچھا گل مان در میں دس آندا جی دسو، میں کہا جدو دعا کرنا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر، دعا کرن تو پہلے میں کہا کنے 100 واری پڑھنا ہے؟ آندا کدی ایک واری بھی نہیں پڑھی۔ میں کہا دعا پڑھن تو پہلے کنی واری کہنا ہے کل اعوذ برب الفلق، کل اعوذ برب الناس، کل واللہ کنی واری پڑھنا ہے، آیت الکرسی کنی واری پڑھنا ہے؟ لوگوں عقیدہ توحید بہت بڑی رحمت جے، عقیدہ توحید شفا جے، عقیدہ توحید نور جے، عقیدہ توحید برکت جے۔ تنا منا سونا ایک پاسے ہوئے، عقیدہ توحید ایک پاسے ہوئے، میں اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا توحید پرست ککھاں دی کلی چ بھی رہے نا تے قارون دے خزانے بھی او دے مقابلہ کر سکدے۔ ایویں بیمار ہوئے تے پریشان نہ ہویا کر، میں ویکھ رہا ہن عقیدے بڑے ڈھلے مٹھے ہو گئے نے، فلانے کو نہ ٹر جیے، فلانے کو نہ ٹر جیے۔ اور مل کے بولو نفع نقصان دا مالک کون ہے؟ اے اچھی بولو غمی خوشی دا مالک کون ہے؟ ایک درد دا سوالی بن کے رہ، ایک درد دا منگتا بن کے رہ۔ باجوہ صاحب جو مینوں پوچھو نا عقیدہ توحید کی ہے، میں ایک سادی تہاڈی زبان اندر نا ایک جملے جو خلاصہ کر دینا، عقیدہ توحید دے دو پہلو نے۔ ایک پہلو پتہ کی ہے؟ اللہ نو ایک من کے اللہ نہ لاؤنی تے پھر ساری زندگی نبھاؤنی۔ ذات اندر بھی ایک من، صفات اندر بھی ایک من، عبادات اندر بھی یکتا من، پھر رب نہ لا، پھر رب نہ لائیاں کتے ایک من کے رب نہ لا، پت ٹر جائے، پت نہ ملے، بیماری آ جائے، مصیبت آ جائے، ایک رب نو من کے ایک نہ لا تے آخری سا تک نبھا۔ اللہ فرماندے نے تینوں میں بغیر حساب دے اپنی جنت دا مہمان بنا دیاں گا، جو کچھ لکھیا وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا، پاؤ
تیریاں میریاں آکڑاں کس کارے، تو ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکڑا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، میرا تیرا مسافرہ کی جھگڑا، نہ تو رہنا نہ میں رہنا، ایکو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے، جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہاں جتیاں بازیاں بھی ہاریاں نے۔ اللہ پاک سانو شرک دی لعنت تو محفوظ فرما، عقیدہ توحید تے استقامت نصیب فرما۔ اور آئی دے درس قرآن اندر میں 2 وظیفے بیان کیتے نے، سنتاں تے نفلاں اندر تے چل دے پھر دے سورہ فلق بہت زیادہ پڑھیا کرو۔ ایک صحابی نبی علیہ السلام دے کول آئے، کہنے لگے اللہ دے نبی علیہ السلام مینوں سورہ یوسف سناؤ، تے آپ نے فرمایا تینوں میں او صورت نہ سناواں جس صورت نال اللہ پاک سب نالوں بہتا پیار کردا ہے؟ فرمایا او کیڑی ہے؟ فرمایا قل اعوذ برب الفلق، اس صورت دے نال اللہ پاک سب نالوں زیادہ پیار کردا ہے۔ ایدا ترجمہ یاد کر، بند رستیاں چو گلیاں چو بھی انشاءاللہ رستہ ملے گا، سورہ فلق پڑھیا کر، ناس پڑھیا کر، اور چل دے پھر دے کثرت دے نال، اور کم از کم 100 دفعہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل۔ میرے ال ویکھو ایک دفعہ سارے ذرا پڑھ کے سناؤ ہاں۔ یا اللہ جڑا ہن پڑھ کے سنائے انہاں نو اسے سال حج کرائی، پھر پڑھ کے سناؤ ہاں۔ اللہ پاک سانو عقیدہ توحید دا نور نصیب فرما، شرک جیسی ضلالت اور لعنت تو محفوظ فرما۔ پیغمبر نے 23 سال لگائے جس 10 قسم دے شرک نو ختم کرنا واسطے۔ نوجوانوں ہن تہاڈیاں جوانیاں دی ضرورت ہے، جماعت نو تہاڈی ضرورت ہے، آؤ مل کے اس میدان عمل دے اندر شرک دا خاتمہ کریے، اور اللہ دی توحید سب تو بڑی نعمت عظمیٰ اے دا حق ادا کریے۔ اللہ دے حضور دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔